خالی والا یہ بزرگ پڑھ دے ہوں دے آئین اللتی قاول صبت لے مصائب وانہا صبت لیا مصرن لیا بہت بڑا مصائب عربی دے لفظن بابا تیرے بعد جڑے دکھ میں ڈٹھن بابا دلہ تے آمنا دن راتی بن منجنا لٹی گئی ہے زہرا تائیں تم میں پڑھدا پیاں کل مال خدیجہ آئے کبرا دا تیتی صرف اسلام تے گیا جیڑا ترکا یبو آئے وہ طالب دا آیات دین تے لگدا ریا بابا روئیں دی کیڑی گالے ہی کا دی آئی رانا گاڑوں ویڑیاں دی تے او کوئے وزان دیا حسنین دی ماں دا کبار توڑی ایک ہاتھ باس بابے دے بعد 75 یا 95 دہاڑا زندہ رہیے سجے ہاتھ نال تسبیح نہیں پڑھ سکتی حق منگن گئیے پہلا قدم دربار چ رکھا ہے ظالم ہستے آئین تے حساس کیا دینا جو پہلی باری دربار دے وچ تے پئیے نو عمران دیاں دی جیڑی کدی نہیں دار توں آئے وہ بہرائی مخدومہ کولا نبیاں دی تے حساس کے بیٹھے آدھنی دی کائی نہیں مننی دربار دے وچ تے توڑے سون جاوے پتران دی دوئے جاویر سا حسنائن دی اما کونجے گھار تائیں اٹھ دی باندھی درباری جا کے چوپ کر کے کھڑی رہی ہے زہرا کچھ ذاکرین وائزین پڑھ دے راندن 3 گھنٹے کچھ 4 تے کچھ 7 گھنٹے پڑھ دے بابا میں یو کچھ آدھرانا نہ 3 گھنٹے نہ 4 نہ 7 بابا بھامیں جو 3 منٹی کھڑی رہی ہوئے ہائی تو نبی دی دھی بادشاہ پیو دی دھی آئی سوال کرن دوال نہیں آندہ دربار چ کھڑی رہی ہے بہت ساری دیر دے بعد پوچھ دن کونے کیویں آئیں بی بی آدھے تواڈے نبی دی دھیاں اپنے پیو دا حق لمن آئیں آدھے آئین زہرا نبیاں دی وراثت علم دیئے بابا میں پردے چ لفظ آگ چھوڑے نبیاں دی وراثت علم دیئے دا مطلب آدھے کھڑے زہرا تو جھوٹی ہے بی بی نو جھٹلایا گواہ منگن جیڑی عورت مجبور ہوئے پتران دی قسم نہیں چاندی میری سائن پتران دے سران تے ہاتھ رکھن آدھیے میرے حسنائن گواہین آدھن عرب دی پنجایت بالان دی گواہی قبول نہیں کریں دی کوئی اور گواہی نہیں تا پیش کر بی بی آکھا یا علی ڈو میری گواہی میں سچیاں
مولا علی دیتی ہے گواہی آدنا منظور ہے علی تیرا شوہر ہے کوئی بہر دے گواہ میری سائن فرمائے چاچا سلیمان ام ایمن بھین میں تھاک پئیاں بابا جیڑی کو مسلح دے وینا تائیں ترائے ڈاریاں سہارا دے وینا 4 گھنٹے کھڑی رہی ہے دربار آدھی چاچا سلیمان دو میری گواہی جناب سلیمان تے من دیتی ہے گواہی آدنا منظور ہے توڑے گھر دے خاص نوکرن جڑے ویلے انہاں گواہ جھٹ لائے بی بی پیو دے ہاتھ دی لکھی ہوئی تحریر پیش کیتی ہے تحریر ممبر تے آئیے پہلے بندے سنجھانی شروع کیتی ہے سارے فوجیاں تحریر پڑھیے تحریر اتھائیں والائیے جتھاں پہلے بندے کلمہ درجات بلندوں میں قبلہ حاجی عاشق قیامت مرحوم دے او پڑھ دے ہوں دے آئین اے تحریر سننے دا بیٹھا یا بیروں میں کبندہ ہے تحریر دے پڑھ دے پردے زمین تے ساتھ چھوڑنا بی بی پردے چن دی بیٹھی آئی حسین وادی حسین چنا لائے متا کل کربلا دے میں آدھی بیٹھی ہے یا حسین پتر ٹکڑے چنا لائے نال وال سکھلائے متا چننے پاؤنی بابا ٹکڑے چنے گئے تن تعداد 72 جنو 72 دی سمجھ آئیو کربلا دا آغاز ہو گیا ٹکڑے چن کے ممبر تے رکھ کے ماتا مالا وین کر گیا دی بیٹھے میرے پیو دا ممبر سنبھال گدھائی تے قانونیوں دے بدلا نہیں حق دے یا نہ دے اوندھے ممبر تے بائے کے میرے پاک گواہ جھٹلا نہیں بی بی آدھے بی قتال حسین تے قید لیا تے میرے سامنے موران لانی میرے پوتر کٹھے میں صاحب سا میری دھی بازار بی بی خالی وال کے اپنے در تے آئیے یا گو جناب فیضا کھڑے آئے نادل سلیمان بھرا گئے جو آوے کیا بڑھئے زندگی دراز ہوئے میرے استاد معظم سردار مرید ہاشم خان کاٹھوالا او پردراندن سلیمان یکھائے چوپ کر فضا تے کو سارا حال سنینا قرآن رحال تو آئے وہ جھان پیا ہے وداوار کو قرآن دے چین آواز اندر چون کے ٹکڑے موزاب دے تے تیڑی جھولی دے وچ پہلا تو گھار گھنوان حسنائن دی ماں کو میں کبار رسول تے وینا بابا خالی وال کے اپنی مسند تے آکے بیٹھیے یا جناب زینب فرمائے مائی اے میری ماں دا مسلح آنکھیں تا بیا مسلح بچھا دے وہاں فرمائے بچڑا شجاعن ہوا تیری ماں میا اوہارول موئی میا بابا جڑے ویلے فرمائے تیری ماں میا فرمایا ماں ہونے گیا وے توڑے وال سے آئے ماں ہونے تساں ولے ہو توڑے وال سفید ہو گئے بی بی آدھی بچڑا میں رنگ بدل دے وے کھائیاں آدھی تیری چادر لٹیں دی وے کھائیاں شبیر کو ہندہ وے کھائیاں بابا بابے دے بعد 75 یا 95 لہاڑا زندہ رہی پہلے ہی میں سجے ہاتھ نال تسبیح نہیں پڑھ سکتی
بابا بسم اللہ لگے ہو جڑے در تے نبی کھڑ ویندائی اس در تے آ گئی آئی فوج آدین زہرا در لہا نسان در جلا دسائیں میری سائنہ دیئے حیا کرو توڑے نبی دا گھر حیا کرو دروازہ جتے توڑا نبی روکو اندائی بابا کلمار کیا دیئے او دروازہ ہے جتھا ملک الموت روکو ہے جتھا اللہ دے ملائک روکو ہے بابا انہوں دساؤ حیا کیتا یا کوئی نہ کوئی حیا نہیں کیتا درن اللہ بھا بابا ہی کو پاسے ہائی دیوار بے پاسے ہائی جلدو یا دروازہ درمیان چاہی نبی دی بابا بزرگ پردے ہوں دے آئین جڑے لے جھانیے تے کوک آئیے مینو فضا بھین سہارا دے تے آئے وین نبی دی دی دے بی بی آدھے میں اٹھ نہیں سکتی او میرے پاسے تے لگ گئی ہے ذرا بشدید بی بی آدھے میں کو گھین جولا پیو دی ہے وہ تربات تے ہاتھ ناپ کے میں اجڑی دے انہوں دا سے آواں آج ہو گیا ہے میرا محسن پتار شہید جھنی آئی تے کو کئی آدھی ڈائیو میں من بھاجا میں لٹھی گئیاں میرا محسن شہید ہو گیا آدھی میں لو سہارا دے میری بنائی مک گئی ہے میرا پاس زخمی ہو گیا